المحجلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہ رہوے، سارے مل کے پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله۔ اللہ رب العزت دی حمد و ثنا توں بعد درود و سلام بارگاہ حبیب کبریا، شافع روز جزا، نبی اکرم، شفیع معظم، تاجدار بطحا، سرور کائنات، فخر موجودات، باعث تخلیق کائنات، صدر بزم کائنات، مصدر کائنات، احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم توں بعد انتہائی واجب الاحترام علماء کرام، نعت خوان، شیر لسان، بانیان محفل، نقیب محفل، مہمانان گرامی، قابل قدر دوستو، بزرگو، اج دا پاکیزہ پروگرام آپ دی صلاقہ دے اندر انعقاد پذیر ہے۔ انتہائی شکر گزار ہاں جناب علی رضا، احسن علی، محمد عدنان، حافظ رضوان صاحب دا، جنہاں نے اس محفل پاک دا انتظام کیتا، اور بھائی محمد راشد گھمن صاحب ماشاءاللہ چھوٹی چھبی توں آئے نیں، اللہ پاک انہاں دی محبتاں سلامت رکھے۔ صدقہ انہاں راتاں دا جیہڑیاں حضور نے غار حرا تے غار ثور وچ گزاریاں۔ اور صدقہ اس رات دا جس رات کملی والے اپنی اماں آمنہ دی گودی تشریف لے کے آئے۔ اللہ ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اللہ نے فرمایا، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ حاضرین محتشم، اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے اپنے یار دیاں چھ صفتاں نوں بیان فرمایا۔ پہلی صفت فرمایا، توں میرا نبی ایں، شاہد ایں، مبشر ایں، نذیر ایں، وداعیا الی اللہ دیاں صفتاں والا ایں۔ فرمایا، توں سراج منیر ایں۔ چھ صفتاں اللہ نے یار دیاں قرآن نے ارشاد فرمائیاں۔ آئی نا حضرت آدم علیہ السلام دی واری، اللہ نے فرمایا، إني جاعل في الأرض خليفة۔ اے آدم، میں تینوں زمین تے اپنا خلیفہ بناواں گا۔ آئی نا حضرت ابراہیم علیہ السلام دی واری، اللہ نے فرمایا، إني جاعلك للناس إماما۔ اے ابراہیم، میں تینوں لوگاں دا امام بناواں گا۔ آئی نا حضرت داؤد علیہ السلام دی واری، اللہ نے فرمایا، يا داود إنا جعلناك خليفة في الأرض۔ اے داؤد، میں تینوں زمین تے اپنا خلیفہ بناواں گا۔ لیکن جدوں واری آئی محمد دی، پھر وعدے تے گل نہیں رکھی۔ جو اچا بولو سبحان اللہ تے میں پڑھاں رب دا قرآن۔ میں دعا کرنا، یا اللہ، جیہڑا اچی سبحان اللہ بولے، اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن سوہنیا ربا، تیرا کی جاندا اے، جیہڑا اس نال اچی سبحان اللہ بولے، اس سال اپنے مرشد نال حج کر کے آوے۔ ہن سوہنیا ربا، تیرا کی جاندا اے، جیہڑا اس طرح اچی سبحان اللہ بولے، اوہنوں محفل چ نبی دی دید کرا دے۔ ماشاءاللہ۔ کوئی لنگر شنگر ہے؟ وادھو۔ بھئی ہن تے سبحان اللہ کہنا بندا اے نا؟ بھئی لنگر دے آسرے نہ آیا کرو، تھوڑا جیہا آسرا گھروں وی کر کے آیا کرو۔ بندہ کوئی سبحان اللہ کہن جوگا ہو جاندا اے۔ ہن ہتھ چاؤ تے اچا اچا بولو سبحان اللہ۔ جیہڑا ہتھ نہیں چکدا، نہ لالا چکے تے اچا جیہا کر کے بولو سبحان اللہ۔ تو خالق کائنات نے ارشاد فرمایا، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ آدم نوں فرمایا خلیفہ بناواں گا، ابراہیم نوں فرمایا امام بناواں گا، داؤد نوں فرمایا خلیفہ بناواں گا۔ جدوں یار دی واری آئی، فرمایا بناواں گا نہیں، تینوں نبی بنا کے بھیجیا اے، شاہد بنا کے بھیجیا اے، تینوں مبشر بنا کے بھیجیا، نذیر بنا کے بھیجیا اے۔ فرمایا تینوں داعیا الی اللہ بنا کے بھیجیا اے۔ فرمایا نبیاں نال وعدہ اے بناواں گا۔ او آ کے بنے نیں، اے بن کے آیا۔ او آ کے بنے نیں، اے بن کے آیا۔ اے حضور دا میلاد اے۔ اللہ یار دے آون دا ذکر فرما رہیا۔ اس واسطے عاشق بول کے کہندا، یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ یوں تو سارے نبی محترم ہیں، مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ اونج تے آدم صفی اللہ نیں، نوح نجی اللہ نیں، ابراہیم خلیل اللہ نیں، اسماعیل ذبیح اللہ نیں، موسیٰ کلیم اللہ نیں، عیسیٰ روح اللہ نیں، پر رحمت دو جہاں اک تیری ذات ہے۔ اے حبیب خدا، تیری کیا بات ہے۔ سبحان اللہ۔ ہن تسی کہنا تیری کیا بات ہے؟ کی کہنا؟ تیری وے سوہنیا، تیری وے ماہیا، تیری وے سانولا، تیری۔ سارے نبی ایہو پکاردے کہ سوہنیا تیری کیا بات ہے۔ حاضرین محترم، میرے نبی دی 20 سال دی چڑھدی جوانی۔ میری اکھاں نے ویکھیا، مکے چ قانون ہی کوئی نہیں، حکومت ہی کوئی نہیں۔ جس کی لاٹھی اس کی بھینس۔ جیہڑا تگڑا اے او بہت ہی تگڑا اے تے جیہڑا ماڑا اے او بہت ہی ماڑا اے۔ غریب دا مال کھا جانا، یتیم دا مال کھا جانا، لوگ گناہ ہی نہیں سمجھدے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے مکے دے نوجوان اکٹھے کر لئے، اک انجمن بنا لئی، اک کمیٹی بنا لئی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، تہانوں پتہ اے ساڈے مکے شہر دا کی حال اے؟ آؤ میرا ساتھ دیوو تے غریباں نوں انہاں دا حق لے کے دئیے۔ میرے آقا دی اک کمیٹی غریباں دی مدد کر رہی اے۔ اجے حضور نے اعلان نبوت نہیں کیتا، تیرے تے میرے کریم دی 20 سال دی چڑھدی جوانی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام مکے دے نوجواناں نوں لے کے اک دن جبل ابو قبیس دی چوٹی تے بیٹھے نیں۔ میرے آقا نے ویکھیا، اک پینڈو روندا جا رہیا اے، نالے کہندا جا رہیا اے، ویکھو جی، ایتھے تے کسے دی سنن والا ای کوئی نہیں، ایتھے تے قانون ای کوئی نہیں۔ اس پینڈو دے ایہہ الفاظ میں حضور دے کناں وچ پئے نا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دوڑ کے اس پینڈو کول آئے۔ فرمایا، ایہہ کی پیا کہنا ایں؟ ایتھے تے کسے دی سنن والا ای کوئی نہیں۔ فرمایا، توں سنا، جیندی کوئی نہ سنی، اوہدی میں محمد سننا واں۔ اوہدی میں۔ پینڈو دیاں چیخاں نکل گئیاں، کہن لگے، سناواں، سندا ای کوئی نہیں۔ میرے آقا نے پینڈو نوں سینے نال لا لیا۔ فرمایا، سنا، جیندی کوئی نہ سنے، اوہدی میں محمد سننا واں۔ او پینڈو میرے آقا دے گلے لگ کے روندا اے، نالے عرض کردا اے، کملی والیا، مینوں اللہ نے بیٹی عطا کیتی۔ ادھر میرے اونٹ دے گھر بچہ پیدا ہو گیا۔ سوہنیا، میں اونٹ وی پالدا رہیا، بیٹی وی پالدا رہیا۔ میرا خیال ایہہ سی جدوں اونٹ جوان ہویا، بیٹی وی جوان ہو جائے گی۔ سوہنیا، اونٹ ویچ کے بیٹی دی شادی کر لواں گا۔ وے ماہیا، میرا اونٹ وی جوان ہو گیا، بیٹی وی جوان ہو گئی۔ سوہنیا، میں مکے دی منڈی وچ اونٹ ویچن آیا۔ اک مکے دے چودھری نے میرا اونٹ خرید لیا اے۔ سوہنیا، مینوں میرے پیسے نہیں دیندا۔ وے ماہیا، میں روندا ای ٹر چلیا واں۔ میرے آقا نے فرمایا، دس او چودھری دا نام کی اے؟ کہن لگیا، سوہنیا، لوک اوہنوں ابو جہل کہندے نیں۔ میرے آقا نے فرمایا، رو نہ، جے ایتھے ابو جہل ورگے وسدے نیں، ایتھے رب دا یار وی وسدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اس پینڈو دا ہتھ پکڑیا، فرمایا، آ میں تینوں ابو جہل کولوں تینوں تیرا حق لے کے دیواں۔ قاری صاحب، میرے آقا نے جا کے ابو جہل دا دروازہ کھڑکایا۔ ابو جہل باہر آیا، کہن لگے، محمد کدھر آئے ہو؟ حضور نے انج کر کے اپنی کنڈ پچھوں اس پینڈو نوں ابو جہل دے سامنے کھڑا کر دتا۔ حضور نے فرمایا، ایندا اونٹ خریدیا ای؟ پیسے دتے نیں؟ دینے نیں کہ نہیں؟ پینڈو نالے پیسے لے کے ٹری جاندا، نالے کہندا، حوصلے ماڑیاں دے ودھاوے پیا، عاجزی تگڑیاں نوں سکھاوے پیا۔ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا، عاجزی تگڑیاں نوں سکھاوے پیا۔ نیر غاراں چ جا کے وگاوے پیا، جنہوں عرشاں تے رب نے بلا ویکھیا۔ ماشاءاللہ۔ حاضرین محتشم، مکے شہر دی اک گلی اے۔ مائی وڈیری پنڈ بنھ کے بوہے وچ بیٹھی تے شام ہو گئی۔ جیہڑا وی کولوں دی لنگھدا اے، مائی کہندی اے، وے پتر آ، آ، مائی دی ذرا پنڈ تے چکاویں۔ مکے دے ان پڑھ تے جاہل لوگ مائی دی گل ہی نہیں سندے۔ مائی صبح دی بیٹھی تے شام ہو گئی۔ مائی بددعاواں پئی دیوے، تہاڈا ککھ نہ رہوے، وے برباد ہو جاؤ، سویر دی بیٹھی آں، کسے مائی نوں گٹھری نہیں چکائی۔ مائی دا دل ٹٹیا، شام ہو گئی۔ مائی نے ویکھیا، او گلی چ اک سوہنا جیہا موڑ مڑیا۔ سوہنا جیہا موڑ مڑیا۔ مائی دی نگاہ اوہدے چہرے تے پئی نا، مائی دل و جان قربان ہو کے کہن لگی، وے سوہنیا۔ حسن تے او جیہڑا سر چڑھ کے بولے۔ مائی کہن لگی، وے سوہنیا، او سوہنا قریب آ جا۔ مائی کہن لگی، وے سوہنیا، آ، آ، مائی دی ذرا پنڈ تے چکاویں۔ میرے آقا نے گٹھڑی چکی نا، تے انج کر کے سر تے رکھ لئی، سر تے رکھ کے فرمایا، اماں جی کتھے جانا اے؟ مائی کہن لگی، نہیں نہیں، مینوں چکا دیو، میں آپ ٹر جاواں گی۔ میرے آقا نے فرمایا، اماں نہ نہ، میں کدی راہ وچ نہیں چھڈیا، میں توڑ چھڈ کے آنا واں۔ ہور اچا جیہا کر کے بولو، سبحان اللہ۔ میرے آقا نے فرمایا، اماں، میں کدی راہ وچ نہیں چھڈیا، میں توڑ چھڈ کے آنا واں۔ حضرت خواجہ غلام حسن نقشبندی المعروف پیر صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ گلی وچوں گزرے، کسے پچھیا، بابا جی، کروڑ جانا اے تے راستہ کیہڑا جاندا اے؟ آپ نے مسکرا کے فرمایا، کروڑ جانا ای کہ توڑ جانا ای؟ اوہنے اکھ بند کیتی تے مدینے پہنچا دتا۔ بھئی اوہدے توں غلام توڑ چھڈ کے آندے نیں۔ سرور عالم نے فرمایا، اماں نہ نہ، میں کدی راہ وچ نہیں چھڈیا، میں توڑ چھڈ کے آنا واں۔ میرے آقا نے فرمایا، اماں جی کتھے جانا اے؟ مائی کہن لگی، وے سوہنیا، آ نال ای میرا پیکا پنڈ اے، میں اپنے پیکے ٹر چلی آں۔ میرے آقا مائی دی گٹھڑی چک کے اگے اگے جا رہے، تے مائی میرے آقا دے پچھے پچھے میرے آقا دی ٹور ویکھدی جا رہی۔ تے میاں صاحب فرماندے نیں، عشق جنہاں دی اے وئی ہڈی رچیا، او تے ٹردے اپنی ٹور اے، غیراں دی گل او نہیں سندے، کن انہاں دے ڈور اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام مائی دی گٹھڑی چک کے اگے اگے جا رہے، مائی میرے آقا دی ٹور ویکھدی جا رہی۔ اللہ نے فرمایا، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ تیری مٹھڑی جیہی ٹور۔ تیری مٹھڑی جیہی ٹور توں صدقے جاواں۔ اسی ٹریے زمین تنگ پے جاندی اے۔ او ٹردا انج لگدا اے جیویں زمین محمد دے قدم چم کے چک کے آپ اگے پئی رکھدی اے۔ جے گل ٹور ول ٹر پئی تے گل ہور ہو جائے گی۔ بس میں سدھا سدھا ٹردا جاواں۔ تے کونین دے والے مائی نال مٹھیاں مٹھیاں گلاں کردے جا رہے۔ میرے آقا نے فرمایا، اماں جی کتھے جانا؟ مائی کہن لگی، وے سوہنیا، ساری عمر مکے گزاری اے، ہن مکہ چھڈ کے پیکے ای ٹر چلی آں۔ سرکار نے فرمایا، اماں وجہ کی اے؟ کہن لگی، وے سوہنیا، سنیا مکے اک جادوگر آیا اے، او ایسا جادوگر اے جیہڑا آؤندا بن جاندا اے، او ماں چھڈ دیندا اے، باپ چھڈ دیندا اے، لوک اولاداں چھڈ دیندے نیں۔ وے پترا، میں سنیا سوہنا وی بڑا اے، اوہنوں ویکھ کے لوکاں دے ایمان بدل جاندے نیں۔ کہن لگی، وے پترا، او ایڈا جادوگر ای، ڈبا سورج موڑ لیندا اے۔ وے میں سنیا چن توڑ دیندا اے، درختاں نوں بلا لیندا اے۔ وے سوہنیا، گلاں گلاں وچ پتھراں توں کلمے پڑھا لیندا اے۔ مائی گلاں کردی جا رہی اے، کہن لگی، وے سوہنیا، ہن بڈھے وارے کتے متھے نہ لگ جائیں۔ میں اپنے پیو دادے دا دین نہیں چھڈنا، میں مکہ ای چھڈ چلی آں۔ سرکار نے فرمایا، اماں وجہ کی اے؟ کہن لگی، وے سوہنیا، میں مکہ ای چھڈ چلی آں۔ جیہڑے ویلے مائی دا پنڈ آیا، کہن لگی، سوہنیا، میری گٹھڑی رکھ دے، میرا گھر آ گیا اے۔ سرکار گٹھری رکھ کے ٹر پئے۔ مائی نے آواز ماری، سوہنیا، کدی ملنا ہووے کتھے آواں؟ میرے آقا نے فرمایا، اماں مکے آ جائیں۔ جیہڑے ویلے آقا ٹرے، کہن لگی، میں ٹھہر جاں۔ میرے آقا مڑ کے ویکھیا، وے سوہنیا، کسے چنگی ماں دا پتر لگنا ایں، وے کسے چنگے خاندان دا لگنا ایں۔ وے سوہنیا، میرا آکھا منیں، کدھرے اس جادوگر دے متھے نہ لگیں۔ وے کسے چنگی ماں دے پترا، اوہدے آکھے لگ کے کدھرے ماں باپ دا دین نہ چھڈ دیویں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام مسکرا کے ٹر پئے۔ کہن لگی، وے سوہنیا ٹھہر جا۔ میرے آقا ٹھہر گئے۔ وے سوہنیا، کدی ملنا ہووے، دس جا ہوندے کون او؟ میرے آقا نے فرمایا، اماں، جیہدے توں ڈردیاں مکہ چھڈیا ای، اوہی محمد ہونے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ بھئی جیہدی ماں نے الڑ بلڑ بابے دے لوریاں تے پالیا، بھئی اوہدے نال تے میرا رولا کوئی نہیں۔ تے جیہدی ماں نے حضور دیاں لوریاں تے پالیا، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ باہر والے بھی بولن سبحان اللہ۔ ہتھ چاؤ تے اچا اچا بولو سبحان اللہ۔ اچا جیہا کر کے بولو سبحان اللہ، تے میں تہانوں مولا علی دی بارگاہ وچ لے چلاں۔ کیونکہ اس مہینے چ حضرت مولا علی دی ولادت دا مہینہ ہے۔ اچا جیہا کر کے بولو سبحان اللہ۔ ہتھ چاؤ تے اچا اچا بولو سبحان اللہ۔ تو خالق کائنات نے ارشاد فرمایا، فإن الله هو مولاي، هو مولاي وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير۔ اللہ کریم نے ارشاد فرمایا، اللہ بھی نبی دا مولا ہے، جبریل بھی نبی دا مولا ہے۔ فرمایا، وصالح المؤمنين، او جیہڑا مومنین وچوں صالح وے، او وی نبی دا مولا تے مددگار۔ علماء فرماندے نے، صالح المؤمنین توں مراد حضرت مولا علی المرتضیٰ شیر خدا نے۔ اللہ نے فرمایا، وصالح المؤمنین۔ اللہ نے فرمایا، علی وی نبی دا مولا ہے۔ جدوں حدیث دی واری آئی، میرے آقا نے فرمایا، من كنت مولاه فهذا علي مولاه۔ فرمایا، جیندا میں مولا، اوندا علی مولا۔ فرمایا، جیندا میں مولا، اوندا۔ قاری صاحب، قرآن بھی علی نوں مولا کہہ رہے ہیں۔ قرآن بھی علی نوں مولا کہہ رہے تے حدیث بھی علی نوں مولا کہہ رہی ہے۔ اگر کوئی آکھے مولا علی نوں مولا آکھے شرک ہو جاندا ہے، سچی گل دسیا جے، ہن اس مولوی دی منیے یا قرآن دی منیے؟ اعظم چشتی مرحوم نے دا بڑا مٹھا جیہا ترجمہ پیش فرمایا، لے چلاں اعظم چشتی دے مزار تے۔ تے آپ فرماندے نے، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا علی علی۔ بھئی پڑھو یا نہ پڑھو، مرضی تہاڈی ہے، پر تیرے میرے کریم نے فرمایا، ذكر من علي عبادة۔ علی دا ذکر کرنا عبادت ہے۔ تے رل مل کے پھر مولا علی دا ذکر کر لئیے۔ ہتھ چاؤ، اکھاں بند کرو تے ہتھ چکو تے سارے مل کے پڑھ لو: اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، ہم ہیں علی کے اور ہمارا۔ ایہہ او علی اے جیہڑے ویلے اپنی ماں دی شکم دے اندر آئے، کونین دے والی نے کدی کدی مولا علی دی امی دے کول آنا۔ حضرت مولا علی دی امی میرے آقا دی چاچی جان، اٹھ کے کھڑے ہو جانا۔ اک دن میرے آقا نے فرمایا، امی بعد امی تسی ہو۔ فرمایا، میری ماں دے بعد تسی میری ماں ہو۔ فرمایا، چاچی جان، جدوں ماواں آن، پتر اٹھ کے کھڑے نہیں ہوندے۔ جدوں پتر آن، ماواں اٹھ کے کھڑیاں نہیں ہوندیاں۔ اماں جی، جدوں میں ویہڑے وچ آنا واں، تسی اٹھ کے کیوں کھڑیاں ہو جاندیاں ہو؟ مولا علی دی امی نے عرض کیتی، سوہنیا، میں تے گھرے اٹھ کے کھڑی نہ ہوواں، پر سوہنیا، جیہڑے ویلے توں ویہڑے وچ آ جانا ایں، آ جیہڑا بچہ میرے پیٹ دے اندر اے، میرے شکم دے اندر آکڑ جاندا اے، مینوں بیٹھن نہیں دیندا، کہندا اے، اماں اٹھ کے کھڑی ہو جا، او ویکھ نبیاں دا امام آ گیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ ایہہ او علی اے جیہڑا ماں دے شکم وچ وی نبی دا ادب کردا اے۔ میرا دل کردا اے میں تہانوں پیر باہو دے دربار تے لے چلاں۔ پیر باہو نے سادات دا بڑا سوہنا جیہا رنگ پیش فرمایا۔ لے چلاں پیر باہو دے دربار تے۔ تے پیر باہو نے فرمایا، علم پڑھیا جوہر نہیں بندے، جیہڑے ہوون ذات کمینے۔ او پتل کدی سونا نہیں بندا، بھاویں جڑیے لکھ نگینے۔ او شوم کولوں کدی داد نہیں ملدی، بھاویں ہو